بادشاہ دا محل آہی تے بادشاہ دے محلاں وچ ہر قسم دے، ہر ون دیاں شئیں ہوندیاں ہن، ڈنگر وی ہوندے ہن، ہر قسم دے عیاشی دیاں شئیں وی ہوندیاں ہن۔ تے مجھیں چنگیاں ہوندیاں ہن، بکرے چنگے ہوندے ہن۔ پرانے زمانے دے بادشاہ جیہڑے ہوندے ہن، جیہڑے ہر شے وت اپنی پال کے جدوں شے لوڑی پوری کریندیاں ہن۔ بادشاہ دا بکرا اک بڑا چنگا۔ تے نوکر بادشاہ دا او سنجے جے بکرے کولوں لنگھنا نا، بکرے نوں کوئی چھیڑ چھڈنا، ٹھڈا مار چھڈیا، ہورا مار چھڈیا، چونڈی مار چھڈی۔ اگوں بکرے وی جوابی حملہ کرنا، اس ان ہرکنا، سنگ چاؤنا، انہاں دی ایہہ کھیڈ بنی رہنی۔ محل دے کول آسے پاسے باندر رہندے ہن۔ انہاں باندراں چوں جیہڑا وڈیرڑا باندر آہی، جیہڑا انہاں دا بابا آہی، اس انہاں دوجیاں نوں آکھنا، چھوہراں چھکراں نوں آکھنا، بئی چھوہرو، آ بکرا تے بادشاہ دا نوکر، انہاں دی آپس چ پئی بندی آ اڑی، انہاں دی آپس چ بنڈی بندی پئی آ۔ جتھاں بنڈی پوے، اوتھاں اواڈیاں گواڈیاں وی چٹی پے ویندی اے۔ انج کریے جا چھڈ ونجیے۔ او دوجے جیہڑے ہن، انہاں ہس چھڈنا، انہاں آکھنا، بئی بندے دے تے بکرے دی بنڈی کیہڑی؟ تے جے فرض کیتا انہاں دی بنڈی ہووے وی، تے ساڈا وچ جان کیہڑا؟ آ اتھے چون سبب بنے ہوئے، بڈھڑے آ چھڈا کوئی نہ۔ روز اس بڈھڑے انہاں نے گل کر چھڈنی تے انہاں سن چھڈنی، اتنے تے گل رہ ونی۔ خیر، وقت لنگھدے رہیا۔ ہک دیہاڑے او نوکر جیہڑا ای، نماشیاں پیاں پوندیاں ہن، او سر جائی تاں ڈیوے رکھنا کن، بالنا کن، چراغ، ڈیوے مٹی دے بنے ہوندے ہن۔ او چایو ہتھاں تے، ٹرے اس چایو آ، او لے کے لگیا وے، ان بکرے دا دھیان کوئی نہیں۔ بکرے ٹکر ماری، او ڈٹھا، اگے روں پئی آئی، ڈیوے اس رواں تے ونج پئے، رواں نوں اگ لگ گئی۔ لگدی لگدی اگ سارے محل وچ کھلر گئی، ہر پاسے بھانبڑ مچ گئے۔ اور بادشاہ وی جیہڑا ای، او وی اس اگی وچ آ کے سڑ گیا۔ سڑیا انج بئی اوہدی جلد ساری جیہڑی آہی، اوہدی چمڑی ساری او سڑ گئی۔ سیانے سدی کے، حکیم سدی کے بادشاہ دے علاج کان۔ انہاں حکیماں آکھیا بئی ہکو علاج آ، باندراں دا تیل کڈھیوے تے اوہدے نال اینوں چپڑیوے تے ایہہ بچ پوسی گیا۔ لے بھئی، شکاریاں نے کیوں نہ باندر پھدو۔ انہاں کہیا تے گل ہی کوئی نہیں، آسے پاسے جے ہن۔ شکاریاں جال چا سٹے، باندر سارے وچ آ گئے۔ لے اس وڈکے انہاں نے آکھیا بئی ہن گل کرو، میں جے تھانوں دسوں بئی اس بنڈی دی چٹی پے ونی ہے۔ تے سنگیو، آ انج ہی آ کھادو والا جیہڑا حال ہویا ہویا نا، تے اے ساڈے ارباب اختیار بھی تے اے وڈیرڑے بھی، تے جنہاں واہی چوں کماونا کجھ نہیں ہوندا، او بڑے چپ کر کے بیٹھے ہوئے ہن۔ پر اللہ معاف کرے، جیہڑے حالات پئے بندے ہن، انج اے خطرہ بڑا ہے بھئی کہ انج ہی نہ ہووے بھئی اے وساکھ ٹپے تے پیداوار کوئی اجہی رہ ونجے بھئی اے تیل ساریاں دا نکل ونجے۔ اس واسطے تیل نکلن توں پہلے حکومت دی جانی نوں روہو، انہاں دی جانی نوں پٹو، بھئی جیوں جاندے ہو، آ زمینداراں نے مانیاں کھادو دا بک دیو، نہیں تاں اے ٹردے پئے، اے رڑھدے پئے، اور انہاں دا ٹرنا، انہاں دا رڑھنا کل نوں تھانوں وی چٹی گھتیسی گیا۔ رب راکھا۔